چھاں وی رہوے تھلے، ہر واری کھڈا مارو گے جیویں ہن۔ السلام علیکم جی۔ ایہہ ساڈے اپنے بچے نیں، کوئی بھتریجا، کوئی بھرا اے ساڈا۔ ایہہ پنڈاں دے معاملے چ ایہہ بڑا گھٹ اتفاق ہوندا کہ اکٹھے بھرا چل کے نا، اکٹھے سارے ہوئے نیں، بھرا نیں، کوئی چاچے دے پتر نیں، کوئی چاچے دے پتر نیں۔ ایہناں دا کوئی مسئلہ رقبے دا سی، ایہناں دی ونڈ کر رہے آں۔ ٹھیک اے۔ آہ کلی دے وی۔ آ گئی نا؟ اوہ کلا، آہ بنا وڈھیا نا۔ تے ایہہ تینوں وی ایہو بنڈ بٹی۔ ایہہ کلا جیہڑا نا سارا، ایہہ جیہڑے نا ایہہ کلے لا رہے آں اسیں، تاکہ ایہہ بھرا آپس وچ۔ ایہناں کلیاں دا مقصد کی اے ویسے؟ ایہہ سر اوہناں دا رقبہ ونڈ ہو رہی اے جناب۔ حدود بندی ہو رہی اے؟ حدود بندی ہو رہی اے کہ بھرا آپس چ ایہہ لڑن نہ نکی نکی گلاں توں۔ فیر وی ایہناں دا بھرا سلوک اے نا، اکٹھے سارے ترے پھردے بھرا۔ آہ بھائی اکبر آ، ایہہ سارے سوجھے منڈے سارے، آہ بچہ منڈا ریاض ساڈا اے، اوہ چاچا دا نائی نے اسا رکھیا ہویا، خط لگا کراؤن زمیاں دے میں نا۔ اچھا۔ تے مینوں بلال دی کال آ گئی، ابو آکھے نا۔ تیرے یا ریاض چوں اک جنا آ جائے، اودھر تہاڈی وی۔ ریاض کتھے؟ ریاض نوں لے جا نا۔ جاؤ نال جاؤ۔ ایہہ تسیں ویہندے او سارے منڈے، اوہ بلال وی بھتریجا اے، ایہہ بھائی اکبر دا بیٹا اے۔ تے ماشاءاللہ سارے منڈے اس معاملے چ، معاملے نوں یعنی کہ سلجھاؤن واسطے آئے نیں۔ سمجھدار۔ لڑائی جھگڑا نہیں ہیگا، صرف ایہہ نا اک رقبے دی ونڈ واسطے۔ کیونکہ رقبہ سارا جیہڑا جی ایہناں دا مربع، چار پنج مربے رقبہ ایہناں دا ہیگا۔ دو مربے نیں۔ تے ایہناں دا پورا رقبہ پورا صرف جیہڑی اندرونی ونڈ اے نا، جنہاں دے بھرا دا مطلب ہل بنے توں رولا ہوندا اے، اوہنوں اسیں مکا رہے آں۔ جھگڑا تاں کوئی نہیں، لیکن ونڈ کر دینی چاہیدی اے، کیونکہ گانہہ جیہڑیاں رقبے کلے اگے سی، مربے، دو دو مربے اکٹھے، مطلب کوئی پرواہ نہیں سی ہوندی، نہ وڈے کوئی خیال ای کردے سن، جو ونڈاں کیتیاں وڈیاں نے اوہدے مطابق ای۔ ہن گانہہ جیہڑی نا ساڈی نویں جیہڑی پود آ گئی نا، اوہ ونڈاں بہتیاں ہو گئیاں، کلے کلے آ گئے، 1.5 کلا، کلا کلا، کتے وگھا وگھا ونڈ۔ اس واسطے اسیں کلیاں لا رہے آں تے بڑے اچھے طریقے نال، بڑے سلجھے طریقے نال، کسے بھرا دا جھگڑا نہ ہووے تے ایہناں دا مسئلہ نہ بنے، اس واسطے اسیں اکٹھے ہوئے سارے۔ تے آؤ چلیے ذرا ایدھر نوں۔ ایہہ جیہڑا تہاڈا ایہہ سامنے کھڑے آ، ایہہ چاچا صدیق اللہ بخش ساڈا چاچا ہوندا سی۔ ایہہ رقبہ سارا اوہناں دا، ایہہ تایا رفیق دا رقبہ اے۔ ایہہ تہاڈے چاچا صدیق دی اولاد اے، اسحاق ہو گیا، بھائی رزاق ہو گیا۔ تے ایہہ اگے تایا رفیق ساڈے دی اولاد ہیگی اے، اوہدا رقبہ اگے ساریاں دے بھراواں دی اج ونڈ کر رہے آں، کیونکہ ضرورت نہیں سی پیش آندی، لیکن جیہڑی نویں ساڈی پود آ گئی نا، تے اوہ ایہناں چیزاں تے اج کل جیہڑے نا کرماں والی تے فیتیاں والی اوہ کہانی مک گئی۔ اج کل جی پی ایس سسٹم آ گیا، اوہدی وجہ توں اوہناں دی اج رقبے دی پیمائش کر رہے آں تے بڑے صلح صفائی دے طریقے نال کر رہے آں اسیں، کوئی کسے نال لڑائی جھگڑے والی گل نہیں گی۔ ایہہ سارے بھرا اکٹھے ہوئے نیں تے اج ایہناں دا انشاءاللہ اسیں اج کم مکا کے جانا۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ تہانوں اجر عظیم عطا کرے۔ چوہدری رزاق، ایہہ سادہ بندہ۔ چوہدری صاحب، کی حال جے؟ خیر۔ ٹھیک او تساں؟ جناب تسیں ویکھ لو بھئی اس بندے نے ساری عمر اسیں واہی کیتی، ایتھے جمے پلے آں اسیں، ذرا باہر نکل گئے ذرا۔ ایہہ اوسے ماحول چ، جٹکا ماحول ویہندے او نا۔ ایہہ کنے لوک محنت نال ایتھے فصلاں اگاؤندے نیں۔ تے اگوں ساڈے جیہڑے ادارے نیں، اوہناں نے فصلاں دا کی جب کڈھیا، کوئی ریٹ نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں، ٹھیک اے نا؟ صحیح اے۔ تاں ایہہ ساڈا وی بھرا اے، تایا رفیق دا بیٹا ساڈے دا۔ تے ایہہ وی ماشاءاللہ حج کر رہیا، اللہ تعالیٰ ایہنوں ہور دو تن حج کراوے، بہت اچھا بندہ اے۔ ماشاءاللہ۔ صلح پسند بندہ اے۔ ایہدا بیٹا اک بلال اے، بہت اچھا منڈا اوہ وی۔ اوہنے بڑی مطلب طریقے نال ہر بندے، بچے نوں، چاچے نوں، تائے نوں، سارے نوں سمجھایا۔ اج اسیں سارے اکٹھے ہوئے آں تے ایہناں دا بڑا، ساڈی ٹاپری سارا، جیہڑا سارا پنڈ اے نا ساڈا سارا، ایہہ اکو برادری ساڈی۔ ٹھیک اے۔ ساڈیاں عزیزداریاں آپس چ کھبے ہوئے اک دوسرے وچ اسیں۔ ایہہ چٹھہ برادری اے ساری؟ ایہہ چٹھے نیں، کوئی بٹر نیں، کوئی ڈھینسے نیں، ساڈی ایہہ برادری، ایہہ جٹ برادری ساری ایتھے ہیگی۔ اچھا۔ ہاں جی، ایہہ ساڈا تسیں ماحول ویہندے نا پنڈ دا۔ جی، جی۔ ایہہ تسیں ویکھو جی کنے لوک محنت کردے آ۔ ایہہ کوئی ماسی دے، نقوی صاحب، تسیں دسو بھئی کنی محنت کرنے اسیں۔ بے شمار۔ تے ساڈا جا کے اگے حال کی ہوندا اے؟ بے شمار۔ تہاڈا حال کی ہوندا اے بھئی ساڈی فصلاں دا جا کے کی ریٹ پیندا اے؟ تہاڈا کی اے؟ کنی محنت کردے نیں ایتھے لوک۔ تہاڈا کی سجیشن اے؟ اوہناں دا حال مٹی کٹ، ایہہ میرے چاچے دا پتر اے، خادم حسین چٹھہ جی۔ ویکھ لو حال کی اے جی، مطلب اپنا ڈنگراں ڈنگر بننا پیندا واہی دے وچ۔ جنی اسیں محنت کر کے فصلاں چک کے دے دیندے آں لوکاں نوں، ساڈا خرچہ نہیں پورا ہوندا۔ بہت برا ساڈا حال ہویا ایتھے۔ تہاڈی کی سجیشن اے، ریٹ کتنا ہونا چاہیدا اے؟ ریٹ جی ساڈا کم از کم ایتھے 14 تے 15 ہزار روپیہ ہونا چاہیدا اے، تے تاں جا کے ساڈے زمینداراں دی پوری پیندی اے۔ ایہہ جناب کھاداں، سپریواں تے محنتاں، گوڈیاں، مزدوری، کپاہ دی چنائی وغیرہ، ایہہ ساری اسیں مطلب پا لے کریے، سانوں ایہہ 10,000 تے ویسے بہندی اے نا، تے 4-5 ہزار زمیندار نوں مان پچھے بچنا وی چاہیدا۔ اوہدی محنت، اوہدا رقبے دا مل، اوہدی جیہڑی ساری ہے اخراجات گھر دے، خرچہ وغیرہ۔ بھرم ڈھکی پئے او۔ ہاں، بھرم، بھرم جی میں۔ ہاں، بھرم۔ باقی آلے چٹ کبڈی بنیا نا۔ اسیں کوئی باہروں اپنا کوئی سجے کھبے کوئی جھک سیڈی کر کے تے کم شروع کیتا۔ باقی جیہڑا نا ساڈے بھراواں دا حال ویکھ لو، سارا دن ایہناں نے کھپنا زمیندار دے وچ۔ تے جے شاکرا سال بعد جا کے فصل ای اپنا اوہدا ریٹ ای نہ بنے تے اوہناں وچارے کتھوں کماؤنے پیسے؟ ظلم اے۔ اس واسطے اسیں اداریاں اگے ریکویسٹ کراں گے کہ زمیندار نوں اتے لے کے آؤ۔ ایہہ سارے گندم اس طرح ایہہ وچارے اپنا گڈدے نیں، جس طرح اوہناں the rate اپنا نہیں اپنا بندا، بڑی وچارے ایہہ تکلیفاں بھوگدے نیں، رات پانی لاؤندے نیں، گوڈیاں کردے نیں، سپریواں کردے نیں، بہت برا حال ایہناں دا۔ میں سارے دوستاں اگے ریکویسٹ کراں گا اپنے اداریاں اگے کہ ساڈی زمینداراں نوں فصل اتے آن کے مہربانی کرو، کوئی ایہہ مار نہ دیا کرو۔ ایہناں نوں جیہڑا ریٹ بندا اے، چلو ایہناں نوں کوئی بچے نا، ایہنوں گھاٹا وی تاں نہ پوے نا۔ ہاں جی، بالکل۔ بالکل صحیح۔ ہاں جی، ایہناں دا مل جیہڑا نا اپنا اوہ ہونا چاہیدا۔ میں سارے اداریاں اگے فیر دوبارہ ریکویسٹ کرنا، آہ ساڈے بھراواں دا حال ویکھ لو۔ ساڈے توں مطلب ہے وڈے نیں، محنت کیتی آ۔ اج ساڈے توں کم از کم 10-15 سال وڈا رزاق میرے توں، لیکن میں جدوں دا مطلب جمیا، ایہناں دے ہتھاں ای جمیا پلیا، تے ایہناں دا مطلب ایہو حال ویکھن لگا، محنتی نیں بندے نیں، لیکن ایہہ سچے لوک نیں۔ ایہہ کوئی دو لوک نہیں، نہ ایہہ جھوٹھ مارنا، فراڈ نہ کرن جوگے وچارے۔ اس طرح وی زمیندار توں سدھا ایتھوں واہی کرنی اے، ڈنگراں نوں پٹھے پاؤنے تے جا کے سوں جانا بس۔ کوئی فراڈ والی گل نہیں۔ سچے لوک نیں ساڈے، جیہڑے پنڈ دے لوک نیں، سچے لوک نیں۔ اس واسطے میں کہنا کہ یار، جیہڑے اسیں پنڈاں دے لوک آں نا، بھاویں ان پڑھ آں، ہے سچے نیں، جھوٹھ نہیں مارنا، فراڈ نہیں کرنا، کوشش کرنا کسے دا احساس خیال کرنا، ایہہ ساڈے پنڈاں دی ریت اے۔ درست۔ سمجھے؟ سارے لوک پنجاب چوں اٹھ کے آئے آں۔ حق حلال دی روزی۔ حق حلال دی روزی ایہہ کماؤنا جاندے نیں، ایہناں نوں پتہ کس طرح کمائی دی اے، ٹھیک اے نا؟ تے میں ایہدے نال اجازت چاہواں گا۔ اللہ حافظ۔ اچھا، میری گل سنو اک۔